العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم. ایکو بند کر دے سادہ چلا. وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا يَتَخَافَتُونَ بَيْنَهُمْ إِن لَبِثْتُمْ إِلَّا عَشْرًا. قیامت دے دن اسی مجرمین نو اکٹھا کران گے. اونا دیاں اکھاں نیلیاں اور پیلیاں ہون گی اور وہ آپس دے اندر ہولی ہولی گلاں کرن گے کہ اسی دنیا صرف 10 دن ٹھہرے ہیں. سامعین حضرات، ہما قسم دی حمد و ثنا، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے، علی کل شیء قدیر، فعال لما یرید. نحن اقرب الیہ من حبل الورید. ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید. جدی ذات صفات کمالات چ کوئی شریک نہیں، ازل تو کلہ اور ابد تک کلہ رہے گا. قیامت دے دن ستے زمینہ ستے آسمان اپنی انگل تے لپیٹ کے 40 سال تک آواز دے گا لمن الملک اليوم. آج بادشاہی کدی؟ پھر وہ خود ہی کہے گا للہ الواحد القہار، اس اکیلے حکمران دی حکمرانی. درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم. میرے ذمہ مضمون کوئی قبر اور حشر دے حوالے نہ لگایا گیا ہے. میں انشاءاللہ تعالی اپنی معروضات اور گزارشات نو انہاں 2 آیات دے ارد گرد محدود رکھاں گا. وَنَحْشُرُ الْمُجْرِمِينَ يَوْمَئِذٍ زُرْقًا. مجرم لفظ ہے جارامہ دے وچوں، جیم را میم جارامہ. جارامہ دا معنی ہوندا ہے کسی چیز نو ننگا کرنا. جدو بوٹی کھائی دیئے تو وچو ہڈی ننگی نکل ہوں دیئے، انہوں عربی کیا جاندہ ہے جارم العظم، انہیں ہڈی نو ننگا کر دیتے. تو لفظ مجرم دی ڈیفینیشن ہے وے کہ مجرم انہوں کیا جاندہ ہے جو کسی دا حق چھین کے حق والے نو دے حق تو ننگا کر دے، کسی دی بچیاں دی ہنسی نو چھین دے، کسی دے حق نو چھین کے اپنے کار لے ہوں دے، حق والے نو دے حق تو ننگا کر دے. انہوں عربی چ مجرم کیا جاندہ ہے. تے جیڑا مجرم ہے وہ تہجد گزار بھی ہوئے، صوم و صلات دا پابند بھی ہوئے، اشراق پڑھے، نوافل پڑھے، حج کرے، عمرے کرے، قرآن پڑھے، اگر دنیا چ کسی دا حق ماریا ہے تے قیامت دے دن تیری تہجد رب دی عدالت چو تینوں نہیں چھڑا سکے.
دنیا چ اگر کسی بہن دا حق ماریا ہے، بھائی دا ماریا ہے، کسی رشتہ دار دا ماریا ہے، بھائی دا ماریا ہے، تو کہیں گا میریاں نمازاں اللہ دی عدالت چو منو چھڑا لین گیاں، یہ ورکا پاڑ چھڑ، کیونکہ اللہ دی عدالت دے اندر جدو مجرم پیش ہونے نے نا، وہ ایک مجرم نہیں، ایک 7-8 مجرم نے جڑے اللہ دی عدالت پیش کیتے جان گے، اور انہاں نو میدان محشر چ لمیاں پا کے 50,000 سال تک لتر پھیر کے رب بعد چ پوچھے گا سناؤ بھائی کی کر کے آئے ہو، کیونکہ ایک پہلا دن 50,000 سال دا دن ہونا ہے، اور میدان محشر دے اندر ایدے بیوی بچے بہن بھائی ماں باپ عزیز و اقارب سارے سامنے ویکھ رہے نے، نبی بھی ویندے نے ولی بھی ویندے، دعا کریا کرو اللہ میدان محشر دیاں ذلتاں کو محفوظ فرمائے۔ دنیا دی ذلت عارضی ذلت ہے، دنیا دی عزت عارضی عزت ہے، لیکن میدان محشر دی عزت بھی ابدی ہمیشہ ہے تے ذلت بھی ہمیشہ ہے، کیونکہ وہ قیامت دا دن جدو سورج بالکل 1 میل دے فاصلے تے ہوئے گا، ہون سورج جڑا 9,26,00,000 میل دور ہے، تے او دی تپش اور گرمی اور شدت اور حدت دا اندازہ لگائیے کتنا ہے، کہ جدو ہی سورج 1 میل دے فاصلے تے آئے گا، جس صحابی نے اس روایت نو نقل کیتا ہے نا، وہ صحابی کہیں نے میل تو مراد وہ سرمچو بھی ہے جدن آنکھ چ سرما پائی جائے، یعنی سورج بالکل سوا نیزے تے آ جائے گا، اگر بندہ ہاتھ لانا چاہے تو لا لے گا، زمین تانبے دی ہو جائے گی، جدو تانبا تپدا ہے یہ تے اگ پینی ہے نا، سورج اتنا قریب ہونا، ہن کروڑوں میل سورج دور ہے تے جون جولائی چ کی حال ہوندا ہے، تے جدو بالکل ہی نیڑے ہوئے گا پھر زمین تانبے دی ہوئے گی، اور نبی علیہ السلام نے فرمایا حفاتن عراتن گرلن، پیرا تو ننگے جسمہ تو کھالی بے ختنہ لوگ ہون گے، پیری جتی کوئی نہیں ہوئی، کسے نو گٹیاں تک پسینہ ہے، کسے نو گوڑیاں تک، کسے نو موڑیاں تک، کئی اپنے پسینے چاپ ہی ٹبکیاں کھا رہے نے، آقا فرماندے نے اس پسینے دی بدبو اتنی بری ہوئے گی، بندہ کہے گا اللہ منو جہنم چ سٹ دے، اس پسینے کو میری نجات دعا لے۔ ذرا غور کیجئے نا میدان محشر والے، دنیا داری دے اندر اتنا کھم گیا، نہ سانو قبر یاد رہی ہے نہ حشر یاد رہی، یہ دنیا دی زندگی عارضی زندگی ہے، اگر سانو قبر دا فکر ہوئے، حشر دا فکر ہوئے، موت یاد ہوئے، کدی نماز دے ٹائم ساڑیاں مسیتاں خالی نہ ہون، ساڑیاں مساجد بڑیاں پکیاں نے، ٹیلاں لگ گئیاں، کلین پہ گئے، پچھلے دور چ مسیتاں کچیاں نمازی پکے، ہن مسیتاں پکیاں نمازی کچے، ہن تے پیو پتر نو نہیں کہہ سکتا پتر نماز پڑھی ہے کہ نہیں، تے فجر دے ٹائم تے پھر اللہ ہی حافظ ہوندا ہے نا، جدو ابا ستا ہے تے مڑیا مسیتوں کتھے ہونا ہے۔ دنیا دا منحوس ترین انسان ہے جڑا فجر ٹائم مسیتے نہیں ہوتا۔ نبی علیہ السلام نے فرمایا منافق تے 2 نمازاں پاریاں نے، ایک عشاء تے ایک فجر، اور فجر دے خزانے اتنے نے کہ اگر سانو پتہ چل جائے تو اسی گوڑیاں دے بل رینگ کے بھی فجر ٹائم مسجد چ آ جائے، لیکن سانو فجر دی اہمیت دا نہیں نہ پتا، نہ عشاء دی اہمیت دا۔ نبی پاک نے فرمایا من صلی البردین دخل الجنہ، جنہیں 2 ٹھنڈیاں نمازاں با جماعت پڑھیاں فجر تے عصر، قیامت دے دن وہ ڈائریکٹ جنت سے داخل ہو جائے گا، انہوں کسے پوچھنا ہی نہیں۔ تو میرے بھائیوں
میدان محشر او ہولناک دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدو جہنم نو میدان محشر چ کھڑا کیتا جائے گا نا، اس جہنم دیاں 70,000 لگاماں ہون گیاں اور ہر لگام نو 70,000 فرشتے نے پکڑیا ہوئے اور یہ جہنم جیڑا میدان محشر دے اندر للکارے مارے گا اور کہے گا حل من مزید، اللہ لیا تیرے باغی کتھے نے، لیکن یہ پیٹ نہیں بھرے گا۔ اور او میدان محشر جدو کسے ماں نے دھی دا نہیں بڑھنا، بھائی نے بہن دا نہیں بڑھنا، بیوی نے خاوند دا نہیں بڑھنا، بچیاں نے ماں باپ دا نہیں بڑھنا، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ، سارے ایک دوسرے کو فرار ہو جان گے، اوتے کوئی تھوڑے کم نہیں آئے گا۔ تو اس واسطے اس میدان محشر دا فکر کیجئے۔ قرآن نے او دا تعارف کرایا ہے، فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا تذہل کل مرضعۃ اما ارضعت وتضع کل ذات حمل حملہا وَتَرَى النَّاسَ سُكَارَى وَمَا هُمْ بِسُكَارَى وَلَكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ۔ یا ایوہ الناس، اے دنیا دے لوگو، اتقوا ربکم، تسی اپنے رب کو لو ڈر جاؤ، اور ان زلزلۃ الساعۃ شیء عظیم، قیامت دے زلزلے کو لو ڈر جاؤ، قیامت دا زلزلہ بڑا عظیم ہے۔ اذا زلزلت الارض زلزالہا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا يَوْمَئِذٍ تُحَدِّثُ أَخْبَارَهَا بِأَنَّ رَبَّكَ أَوْحَىٰ لَهَا۔ او قیامت دا دن ہے جدو زمین اپنے خزانے بار اگل دے گی، وہ زلزلہ اینا عظیم ہوئے گا۔ قرآن کہندہ یوم ترونہا تذہل کل مرضعۃ، ہر دودھ پلان والی اپنے دودھ پلائے ہوئے بچے نو پول جائے گی، حامل یافتہ عورتاں دے حمل گر جان گے، لوکاں نو تسی نشے دی حالت چ ویکھو گے، لیکن لوکاں نے نشہ نہیں کیتا ہوئے گا، تیرے رب دیاں دہشتاں انیاں سخت ہون گیاں، لوکی نشئی جاپن گے۔ آئیے میں قرآن دا نقشہ، میدان محشر دا نقشہ قرآن چو ایک اور جگہ تو بیان کراں۔ اللہ فرماندے نے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا۔ مال کم نہیں ہونا، اولاد کم نہیں آئے گی۔ جیڑا مال دنیا چ کما کے ٹر گئے ہیں، تیرے پچھلیاں نے سانبھ لینا ہے، وہ حلال کٹھا کر لے یا حرام کٹھا کر لے، حرام کٹھا کر کے جائے گا تیری اولاد سانبھ لے گی، حساب تینوں دینا پینے۔ اگے حساب کنے دینا ہے؟ ابے نے دے، جدو ابے نے پھڑیا جانا ہے تو پترا نے کہنا ہے اللہ نہیں چھڑ دے ساڑھے ابے نو، بولو دے صحیح۔ مال ہوئی کم ہونا ہے جیڑا مساجد دے لگ گیا ہے، فلائی کمہ چ لگ گیا ہے،
मदारस च लग गया है, गरीब यतीमा मस्कीना ते खर्च कर लिया है, जेड़ा पा लैना इहदा हिसाब नहीं होना, ते जेड़ा छड़ जाना पिछों साइयां ने सांभ लैना, तेरी कबर दी मिट्टी भी पुरानी नहीं होण देनी, तेरा कफन भी मैला नहीं होना, इन्हां पिछों वंडियां पा लैनियां ने। ते लोगों औलाद ही कम आएगी जिन्हां नूं दीन पढ़ाया, जिन्हां बच्चियां नूं हाफिज़े कुरान बनाया, जिन्हां बच्चियां नूं दीन दे आलिम बनाया। बच्चा दुनिया च दुआ करदा है, रब्बना ग़फ़िरली वली वालिदैया वलिल मुमिनीन यौम यक़ूमुल हिसाब। प्यो दी मैयत अगे पई है, बच्चा रो रो के कह रहा है, अल्लाहुम्मा अदखिलहुल जन्नतल फिरदौस वाइज़ु मिन अज़ाबिल कब्र व मिन अज़ाबिन नार। अल्लाह मेरे बाप नू जन्नत च दाखिल कर दे। उतो आवाज आउंदी है, जदों तेरा पुत्र तेरे वास्ते दुआ करदा है, असी तेरा जन्नत दे अंदर एक दर्जा बुलंद कर देने आ। वो दर्जा किडा कुए कमा बैन समाई वल अर्द, जिन्ना जमीन आसमान दा खला है। जन्नत दा एक दर्जा एडा वड्डा है। अल्लाह नू ये बंदा कहंदा, अल्लाह मेरा जन्नत च दर्जा किवें बुलंद कर दिता ही। अल्लाह दे ने अज तेरे पुत्र ने तेरे वास्ते दुआ की थी है। आज तेरे पुत्र ने तेरे वास्ते, ते पुत्र दुआ उदों ही करेगा जो दीन पढ़ावांगे। बोलते नहीं, ते जे दीन वाले पासे ही ना आंदा तो फिर दुआवां की है, बददुआवां ही होनी है, अगलियां मंजिलां भी डिग पैणियां ने। जेड़ा बाप अपनी औलाद नू उंगल तो फड़ के मस्जिद च वाड़ जांदा है ना, वो औलाद पूरी जिंदगी मस्जिद का खैड़ा नहीं छड़दी। ये गल याद रख लो। तो जिन्हें मसीते औलाद नू नहीं ना वाड़िया, फिर वो वर्का पाड़ छड़े, वो मरण तो बाद मसीते आउणगे। ये नहीं आ सकते मस्जिद के अंदर। जेड़ा बच्चा दीन पढ़ेगा, दीन वाले पासे आएगा, ओदा फायदा मरण तो बाद मां बाप नू होएगा। आइए माल कम नहीं आउणा, औलाद कम नहीं आउणी, जिन्हें दीन नहीं, इनू फड़ के थले बा, इनू केड़ी मुसीबत है। माल कम हो ही आउणा है जेड़ा अल्लाह दे राह च ला दिता है। अगली आयत सुन लो, तवज्जो मेरे वल। वयौम नुसय्यिरुल जिबाला वतरल अर्ज़ बारिज़ा वहशरनाहुम फलम नुगादिर मिनहुम अहदा। वयौम नुसय्यिरुल जिबाला वतरल अर्ज़ बारिज़ा। इसराफील ने करना सामने रखे है, कानो दा रहमान वाले यही ओदी नमाज है। सज्जा गोडा उन्हें मूंदा मारे है, ते खब्बा उन्हें चुकया है। अल्लाह ने जदों इजाजतां देनियां ने, इन्हें उस करनात दे अंदर फूक मार देनी है। यदि फूक च कसूर वाले हो इन्नी ताकत होएगी, समुद्रां दे पानी अग बन जाणगे, दरियावां च अग्गां लग जाणगियां। पूरी जमीन ते कोई बिल्डिंग, कोई प्लाजा, कोई पहाड़, कोई दरख्त, कोई मकान, कोई दुकान, कोई चीज नजर नहीं आएगी। वातरल अर्ज़ा बारिज़ा, वेखेगा जमीन नू चटियल मैदान होएगी, कोई चीज उत्ते नजर नहीं आएगी। फरमाया फलम नुगादिर मिनहुम अहदा, असी सारियां नू अपनी अदालत च कट्ठियां कर लवांगे। हालत की होएगी, कोई बंदा भी पीछे नहीं रहेगा, सारे मेरी अदालत च हाजिर हो जाएंगे। उदो हालत की है, फरमाया वा उरिजू अला रब्बिका सफ़ा लक़द जिअतुमूना कमा खलक़नाकुम अव्वल मर्रतिन बल ज़अमतुम अल्लन नजअल लकुम मौइदा।
اللہ دے نے جدوں پہلی دفعہ اللہ دے دربار چ پیش ہوو گے لکوں بھی ننگے تے گلوں بھی ننگے جویں پہلی مرتبہ ماں دے شکم چو پیدا ہوئے سو تو ماں دے پیٹ چو بندہ دنیا تے آندا ہے تے گل کچھ ہوندا ہے بولیا جناب اوے ماں دی ہدیر کوٹری چو دنیا تے آنا ہے لکوں بھی ننگا تے گلوں بھی تے جڑی 60 سال 70 سال زندگی گزار کے 80 سال 90 سال جدو قبر دے پیٹ چ جانا ہے ادو بھی لکوں گلوں ننگے ہی جانا ہے آئے بھی ننگے تے جانا بھی وہ تے 2 گز دا کپڑا ہوندا ہے جڑا تیرا جسم نو کجن واسطے لپیٹیا جاندا ہے ورنہ وہ کپڑا تیرا توشہ نہیں بعض دفعہ ایسا بھی ہوندا ہے کفن چ بھی شک کے قبر چ بھی شک کے موت برحق کے موت تے آنی ہے لیکن کفن بھی نصیبہ نہ ملتا ہے ضیاء الحق دی ایک ٹوپی اسلام آباد پھڑ کے نپی ہے 11 سال صدر رہن والا تے جرنیل فوج دا جان لگیا نہ کفن ملے ہے تے نہ قبر ملی کدی سوچیا جی اتنے میں بڑے بڑے فیکٹریاں دے کپڑیاں دیا ملاں دے مالک ویکھے نے جنہاں نو جان لگیا 2 گز کپڑا بھی نہیں ملیا ایویں اس زندگی تے مان نہ کرو بندے تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے بندے تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے جنہ نال ٹر داسے تو ہک تن کے جنہ نال ٹر داسے تو ہک تن کے اج قبرانو لے چلے تینو جاجی بن کے اٹھ ذرا لاڑیا برات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے بندے تو اپنی اوقات نو پہچان لے تے جنہ یاراں تو بغیر روٹی نہیں کھاندا جنہ یاراں واسطے بڑا بڑا کچھ خرچ کرنا ہے کپڑے لے کے دینا لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی تیری اے اوقات نو پہچان لے بولو یہی اوقات ہے نا سارے آگے گل بڑی کمال ہے تیرے پیچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں مال تیرے دیاں پھر پینیاں نے ونڈیاں کفن دی چٹی جئی سوگات نو پہچان لے قبر والی اس کالی رات نو پہچان لے گل بڑی با کمال بے مثال تیرے پیچھوں تینو کسے یاد بھی نہیں کرنا تیری آئی دوستا پھر کسے بھی نہیں مرنا موت دی انوکھی جئی واردات نو پہچان لے میرے بھائیو اے آخرت اے ساڈی زندگی اے اوقات
اس واسطے جدو اللہ دے دربار چ پیش ہونا ہے مرد بھی ننگے تے اچھی بولو بیبیاں بھی ننگیاں ہون گیاں. تیری میری ماں حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے محبوب جی تسی فرما دے ہو مرد بھی ننگے عورتاں بھی ننگیاں ہون گیاں. ینظر بعضکم الی بعض اے فرمایا کوئی کسے دی طرف ویکھے گا نہیں مرد عورتاں دی طرف عورتاں مرداں دی طرف نہیں ویکھن گیاں. فرمایا عائشہ کیویں دیاں گلاں پہ کرنی ہے تیرے رب دیاں دہشتیں سخت ہون گیاں کوئی کسے دی طرف ویکھ نہیں سکے گا. تو ویکھن دیاں گلاں کرن نہیں کوئی کسے دی طرف ویکھ نہیں سکے گا. اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ ایک دن رو رہیاں نے. اچانک اللہ دے رسول تشریف لے آندے نے تے ویکھیا اماں جی رون ڈیاں نے. فرمایا عائشہ ما یبکی کہ یا عائشہ عائشہ تینوں اج کیڑی چیز نے روا چھڑیا ہے. اماں جی فرما دیاں نے سونیا ذکرت النار اج مینوں بیٹھیاں بیٹھیاں جہنم دی اگ یاد آ گئی میں زارو قطار رون لگ پئی. کدی اسی بھی روئے ہیں بول دے نہیں کدی تنہائی چ روئے ہو کدی کوئی پچھلی راتی اٹھ کے کوئی اللہ دے سامنے کاروائی پا کے کوئی اس مجمع کوئی اکا دکا ہی بندہ ہونا ہے پھر کدی تنہائی چ بہ کے وہ دے سامنے رو تے صحیح. نبی علیہ السلام دیا 3 حدیثاں سنان لگا توجہ ہے نا سارے نے. پہلی ایک وہ بندہ ہے جڑا گناہاں نو یاد کر کے اللہ دے سامنے تنہائی چ روندا ہے او دے آنسو ایتھوں نکل دے نے رخساراں نو ٹچ ہو کے زمین تے ڈگ پیندے نے. اللہ فرماندے نے او میرے کولو ڈر کے گناہاں نو یاد کر کے رون والیا میں اج تو بعد تیرے تے جہنم دی اگ نو ہمیشہ ہی حرام کر چھڑے ہے. تے دوجا بندہ کیڑا ہے دوسرا بندہ اور بائیو کتے ٹوپیاں پائیاں نے تو ہاں بائیو کتے بندے دے پترو بائیو تھلے. دوسرا بندہ کیڑا ہے دوسرا بندہ ہوئے جرا رویا ہے گناہاں نو یاد کر کے. میرے حال ویکھو مکھی دے سر جنہ قطرہ دی اکھ چوں نکلے مکھی دا سر ویکھیا جی اینا کو بس. اللہ نے تینوں تے اس قطرے دی عظمت دا نہیں نہ پتا منو پوچھنا وہ جڑی جہنم دی اگ کائنات تے سمندراں دریاواں ندی نالیاں سارے 7 سمندراں دا پانی پا دے تے ایک انگیارہ پھر بھی نہ پجے تے اللہ نے جڑا میرے کولو ڈر کے مکھی دے سر جنہ قطرہ کڈیا ہی نا میں انہیں کو قطرے نہ تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈیاں کر دے. تیرے آن چ دیر ہے ساڑھے معاف کرن چ دیر کے کوئی نہیں. تے تیجا بندہ کیڑا ہے تیجا ہوئے جنہوں رون آؤندہ ہی نہیں گناہ کر کر کے نا دل ہی بڑا سخت ہو گیا بول دے نہیں. کئیاں بندیاں دے دل سخت ہے نے کہ نہیں وہ نہیں رون آؤندہ انہاں دے واسطی گل نہیں. بڑی کوشش کی تھی اتوں آواز آؤندی ہے چل رون نہیں آؤندہ رون والا منہ ہی بنا لے اسی تیرا رون والا منہ ہی ویکھ کے تیری زندگی دے گناہاں نو نیکیاں چ تبدیل کر دیاں گے. کوئی لے آؤ ہاں ایویں دا منو کوئی دنیا دا مالک وکھاؤ تے صحیح بول دے کوئی ہے جی کوئی کائنات کوئی ایسا وکھاؤ لے آؤ ایویں در در دے تکے کھاندے پھر دے ہو کنا کو جان دے اس مالک نو تیرا میرا بڑا انتظار ہے. وَاندَ إِلَّا مَنْ تَابَ وَآمَنَ وَعَمِلَ عَمَلًا صَالِحًا فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا.
जिस बंदे ने ईमान ले आंदा तोबा कीती है अमल चंगे कीते ने अल्लाह आंदे ने मैं एदी जिंदगी दे गुनाह भी नेकियां च बदल देना। हुण हदीस एक और सुन लो, आका फरमांदे ने अत्ताइबु मिनज़्ज़म्बि कमल्ला ज़म्ब लहू। दुनिया दे लोगो तोबा करन वाला एवे वे जिवें जिंदगी च ने कदी गुनाह कीता ही कोई नहीं। सुभान। दूसरी हदीस आउंदी है कुल्लु बनी आदम खत्ताउन व खैरुल खत्ताईन तव्वाबून। हर बनी आदम गुनाहगार है लेकिन दुनिया दा सब तो बेहतरीन गुनाहगार कौन है? जेड़ा गुनाह करदा है ते रब कोलों तौबा करदा है। इत्थे थोड़ा रोएगा मुल बहुता पएगा अगे, उथे बहुता रोएगा मुल नहीं पैना। आका फरमाते ने कोई लोग इन्ना रोणगे इन्ना दियां आंसुआं दे अंदर कश्तियां चला दित्तियां जान ते कश्तियां भी चल जाणगियां। हर वक्त का हंसना कहीं तुम्हें बर्बाद ना कर दे। तन्हाई के लम्हों में बैठ कर कभी रो भी लिया कर। जेड़ा तन्हाइयां च बह के रोंदा है क़यामत दा दिन होएगा अल्लाह कहंदे ने मैं इस बंदे नू अपने अरश दा साया नसीब कर देवांगा। जवानी चला के रोण वाला ए अरश दा साया इनू नसीब होएगा। जेड़ा तन्हाइयां च रोंदा दुनिया दे अंदर चल दो नफल ही पढ़ लिया कर, बहुते नहीं पढ़े जाते, दो दे पढ़ लेंगे। दो नफलों च 11 आयतां पढ़ लै, सही बुखारी दी रवायत है। 11 आयतां तू कहना नहीं आउंदियां, फलक दे नास आउंदी है कि नहीं? फलक दियां 5 ने, नास दियां 6 ने। पहली रकत च सूरा फलक पढ़ लै, दूजी च नास पढ़ लै, 2 नफल पढ़ लै, इन्हां नू जिंदगी दा वतीरा बना लै। क़यामत दा दिन होएगा जदों अल्लाह दी अदालत च आएगा, अल्लाह दे ने 2 नफल पढ़ने वाला आएगा, इनू मैं गाफलां चों नहीं उठावांगा, तहज्जुद गुजारा चों उठावांगा। पर तू एक बारी आते सही बोल दे नहीं। ताता जाफा जुनूबुहुम अनिल मजाजी यदून रब्बहुम खौफन व तमअन व मिम्मा रज़क़नाहुम युनफ़िकून। छड़ मंजी ना नींद प्यारी कर, उठ मुसल्ले ते सवारी कर, डिग सजदे गिरिया जारी कर, ओदा रो रो अरश हला दे तू। दिल कुदसियां दे तड़पा दे तू, साईं वहदत नाद वजा दे तू। गल बड़ी बा कमाल ते लाजवाब अल्लाहु अकबर। जेड़ी अख जगराते कट दी नहीं, विस सजदे अथरू सट दी नहीं, जिथों रोके उथों हट दी नहीं। तत्ता सुरम चू इस विच लगा दे तू। वाह लज्जती रात खलोने दी, हथ बन के कैदी होने दी, प्यारे रब दे अगे रोने दी। वाह सदके इस रवाने नू, रब्बा दे दीदार दीवाने नू, पा दे खैर मलंग मस्ताने नू। गल बड़ी बेमिसाल जे। वाह वाह लज्जती रात गिरिया जारी दी, विच नफला रात गुजारी दी। वाह वाह नींदर इस
خماری دی اگ لاواں میں لیف سرانے نو وا لذتی رات قیام اندر نشے واوانی پاک جام اندر اٹھ پی کے ویخ قیام اندر تینو لنگ گئی رات اتانے نو کدی پچھلی راتی رویا کرو وہ نظارہ عمران خان وزارت دی کرسی دے بہن دا بھی نہیں جے ہوندا خدا دی قسم کھا کے کہنا جیڑا پچھلی راتی بند کمرے چ لائٹ بند کر کے کلا تو ہوئے تے کلا ہی عرش تے رب ہوئے تے پھر انہوں دکھڑے سنا کے ویکھتے صحیح گل ہے انہیں کہڑا کسی نو دسنا بھی راتی ہے خطیب پاکستان روندا رہا تے فلانا چوہری صاحب روندا رہا فلانا ہے کہندا رہا اگر اسی اپنی تنہائی پاک کر لئیے تو میدانہ دی زندگی ایٹومیٹک ہی پاک ہو جائے گی میں صحیح گل کہنا دو نفلاں چ اینی طاقت ہے کہ ایٹم بمب چ بھی اینی طاقت نہیں کدی دو نفل پڑھ کے ویکھو تے صحیح پھر اس تو بعد دعا دے کر کے ویکھو پھر منو دسیا جی دعا قبول ہوئی ہے کہ نہیں بول دے نہیں بابیاں کو دعاواں بڑیاں جا کے کرانے ہیں جیسے بابے نے کدی استنجا بھی نہیں کیتا تیری سندا نہیں تو ہی کر کے ویکھ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے محبوب جی منو ایک گل تے دس دیو حل یذکرون اہلیکم یوم القیامہ کیا تسی بھی قیامت نو سانو یاد کرو گے کوئی کسی نو یاد کرے گا تسی یاد کرو گے فرمایا ہے شافی سلاست مواطن لا یذکر احد احدا تین جگہ ایسیاں نے ایشا اتھے کوئی بھی کسی نو یاد نہیں کر سکے گا پہلی جگہ ہے فرمایا ایشا اتھے ہر انسان بھول جائے گا کوئی کسی نو یاد نہیں کرے گا بلکہ میں محمد بھی تھانو بھول جاواں گا صلی اللہ علیہ وسلم انہاں جو پہلی جگہ کیڑی ہے فرمایا اندل کتاب جدو نامہ اعمال سجے کھبے آج ملنے نے نا لمبی قطار لگی ہوئے میدان محشر وچے ولی وچے بدماش وچے تہجد گزار بدکار نبی ولی اکو لین چی کھڑے ہر بندے نو اپنی پئی ہوئے گی پتہ نہیں سجے جی ملنا کہ کھبے آج ملنا ایشا ادو میں بھی کسی نو نہیں یاد کروں گا کوئی کسی نو یاد نہیں کرے اپنے اہل نو سارے ہی بھول جان پہلی گل سجے ہاتھ مل گیا فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ سجے ہاتھ کتاب مل گئی تے آندا ہا اُمُقْرَؤُ کتابیا او میرے دوست سارے ہاں میرا نامہ مال پڑھو دے سے تے نال پتہ کی آندا انی ظننت انی ملاقٍ حسابیا میں تے گمان کرنا ہاں منو سجے ہاتھی لبنا انہوں پہلو ہی پتا سی اللہ اکبر اللہ انہاں لوکاں جو سانو بھی کر دے لیکن نماز پڑھیں گا تے سجے ہاتھ لبنا ہی بے نماز نو سجے ہاتھ نامہ مال نہیں جے لبنا پہ نماز پڑھی کو نہیں دے آکھیں بھی پسروری صاحب آئے ہن سجے ہاتھ دعا کر گئے بے نماز دے حق چ نا بندے دی دعا قبول بھی نہیں جے ہوندی کیونکہ دی اپنی دعا قبول نہیں ہوندی تے جڑا بے نماز واسطے کردا او دی بھی نہیں ہوندی دوسرا کون ہے وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشَمَالِهِ اے کھبے ہاتھ والے یہ پتہ کی آندہ ہے یا لیتہا کانت القاضیہ یہ کیویں دا فیصلہ ہو گیا ہے ہائے افسوس ما اغنا انی مالیہ حلق انی سلطانیہ خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ
آندا میرا مال بھی کم نہیں آیا قصوریو، میرا مال بھی کم نہیں آیا، میری سلطنت تے بادشاہی بھی کم نہیں آئی۔ اللہ دے نو پڑھ لو فی سلسلۃ 70 ذراعا فسلکوہ، 70 ہاتھ لمے انو زنجیر پہنا لو، زنجیراں چ جگڑ کے انو میری جہنم دا بالن بنا دیو۔ یہ پہلے لوگ نے، اور ویکھے گا بندہ وَوُزِيَ الْكِتَابُ فَتَرَ الْمُجْرِمِينَ مشفقین مما فیہ ویقولون یا ویلتنا ما لہذا الکتاب لا یغادر صغیرتا ولا کبیرتا الا احصاها ووجدوا ما عملوا حاضرا ولا یظلم ربک احدا۔ دیکھے گا ان پڑھ بھی پڑھے ہون گے، ایتھے جنہوں نے ایک لفظ ہی نہ پڑھنا وہ بھی فار ہوتے پڑھن گے، تاکہ کیسی چٹھی ہے، کیسا نامہ اعمال ہے۔ فاتر المجرمین، مجرم ڈرن گے، کیسی چٹھی ہے تو گناہ دا میری بیوی نو نہیں سی پتا وہ بھی لکھی ہے، ایس گناہ دا تو میرے بچیاں نو نہیں پتا یہ بھی لکھی ہے۔ اللہ اکبر، حکیم لقمان دی ایک گالی یاد آ گئی، انہاں اپنے بیٹے نو کیا سی، سلوی صاحب علماء اکرام، بیٹے گناہ کر ضرور کر، پر گناہ انہاں کو کری جنہاں کو تیرا جسم قیامت نو جہنم دی آگ نو سہ لے، انہاں کو گناہ کرن دی تینو اجازت ہے، جنہاں کو ساڈا جہنم دی آگ نو سہن دی سکت ہے نا، ساڈے گناہ کھل کے کرو، بول دے نہیں، میں تھانوں روکدا نہیں۔ تو جے آسمانے دنیا دے سورج دی تپش نو نہیں سہ سکدے تو پھر جہنم دی آگ کیویں برداشت کران گے جڑی دنیا دی آگ نالوں 70 گنا تیز ہے۔ دوسری بات کہی بیٹے گناہ کر ضرور کر، پر گناہ اس جگہ تے کری جتھے تیرا رب تینو دیکھدا نہ ہو۔ ہن دنیا چ کوئی جگہ لے آؤ جتھے رب ویندا نہیں، پھر اوتھے گناہ کرنے ہیں۔ اللہ دا دیکھنا بھی لا محدود ہے، سننا بھی لا محدود ہے، ساڈا سننا بھی محدود ہے، دیکھنا بھی محدود ہے۔ اللہ نے اتنا لا محدود ہے، کالا پتھر ہوئے، کالی کیڑی ہوئے، کالی کیڑی کالے پتھر تے چل دی ہوئے، کالی شاہ رات ہوئے، میں عرش معلا تو چلن والی کیڑی نو وینا بھی ہاں تے او دے قدماں دا کھڑاک بھی سننا وا، تو پھر وہ کو لوگ سکنے دنیا داری جی پتہ ہے بندہ کیا یار اے کام کر دیا میرے بابے نے ویکھ لیا نا بڑھے نے تو انہیں چھتر بڑا پھیرنا، جنہیں نہیں ویکھنا وہ ڈر تینوں ہے، تو جنہیں تینوں ڈائریکٹ ویندا وہ ڈر ہی کون ہے، وہ تو ڈائریکٹ ویکھ رہے۔ بولو تیجی بات جڑی کہی نا حکیم لقمان نے، انہوں نے کہا بیٹے گناہ کر ضرور کر، پر گناہ زمین دے اس ٹکرے تے جا کے کری جڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے، جڑی زمین تیرے اللہ بنائی نہیں نا وہ دے تے گناہ کر۔ اور دنیا چ کوئی زمین دا ٹکرا ایسا لاؤ جڑا اللہ نے بنایا نہیں، تے جے زمین رب دی ہے ویندا ہر جگہ تے وے، جسم ساڈا جہنم دی اگ نو برداشت نہیں کر سکدا، پھر گناہ کرنے کیوں آ؟ ایک نسخہ ہی تو ہی ذہن تے لکھ کے لے جو نا، رب کبریا دی قسم کھا کے کہنا تھوڑی میری نجات واسطے ہی کافی ہے۔ جدو گناہ کوئی انسان بچ جاندہ ہے نا تو پھر انسان دا جڑا نفس ہے نا وہ ہو جاندہ ہے یا ایتھا النفس المطمئنہ، پھر جو دنیا تو روح نکلنی ہے نا پھر فرشتے نے آواز دینی ہے مطمئن روح نکل نکل، مطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ حضرت عبداللہ بن عباس سے نا انہوں دی قبر ہے طائف چ،
مسجد بھی ہے لائبریری بھی. اس لائبریری چو پتھر پے نے جنہ پتھران دے عبداللہ بن عباس نے خود قرآن لکھیا ہے. قرآن آج بھی لے ہے. میں ویکھ کے آیا جدو حضرت عبداللہ بن عباس نو نہلا کے کفنا کے رکھیا نا تے سفید رنگ دا ایک پرندہ آیا انہوں نے کفن وڑ گیا. ساتھیاں انتظار کیتا بھی پرندہ نکلے تے دفن کریے لیکن وہ پرندہ نہ نکلیا. وہ بھی پھڑ کے انہیں دفن کر دیتا. مٹی پی گئی. لگے دعا کرن تے قبر دے سرانے والو آواز آندی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. اے ویکھو اے آوازاں اللہ ساڈیاں قبراں چوں بھی کر دے. مزہ نہیں آ جائے گا. دوجی جگہ جڑی ہے وہ ہے عند المیزان ترازو لگنا ہے جڑا. فرمایا اچھا اتنے کوئی کسی نو یاد نہیں کرے گا. ہوں وہ میزان کڈا کو ہونا ہے جڈے کو ساڈے میزان نے. حافظ ابن حجر رحمہ اللہ لکھتے ہیں او دا ایک پلڑا ایڈا وڈا ہونا ہے 7 زمینہ 7 آسمان جو کو جدے ماں بایا نے اس پلڑے چ رکھ دیتا جائے گا. جگہ پھر بھی باقی ہوئے گی. تو اس ترازو نو چکن واسطے کون آئے گا؟ جبریل. جبریل نے چکنا جو ترازو. تو اس ترازو دے نال ہی ایک کرسی ڈٹھی ہوئے گی. اس کرسی دے اوتے تھوڑے میرے پیر و مرشد براجمان ہون گے. اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا. اللہ کہہ رہے ہیں اسی اپنے نبی نو کی بنایا؟ شاہد. شاہد دا معنی کی ہے؟ گواہ کینو آندے ہو؟ جڑا تصدیق کرے. کینو آندے ہو؟ تصدیق کرنے والے نو آندے نے گواہ. گواہ تصدیق کر دینا میں واقعہ اپنی آنکھاں نہ ویکھیا ہے. ہن گواہ بنایا ہے. تصدیق کرنے والے کون نے؟ ساڈے آقا. امتی نماز لے کے آئے گا. تصدیق آمینہ دے لال کرن گے کہ اے دی نماز میری سنت دے مطابق ہے. پھر جبریل اس نماز نو ترازو چ رکھے گا. نعرہ تکبیر. ہوں نماز دنیا چی حنفی پڑھ کے ٹر گئے تے حنفی نماز دی تصدیق کنے کرنی ہے؟ امام ابو حنیفہ کرنی ہے. آمینہ دے لال نہیں کرنی. یہ گل میری یاد رکھ لو. میں اگلے دن برسر ممبر قرآن پڑھ کے کیا جنہیں حنفی نمازہ پڑھنا لینے نا یہ ورکا پار شرم کے رب دی عدالت چو انہوں مچھر دے پار دے برابر بھی اجر لبے گا. جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں. ہیڈ آفس ہے ساڈا مکہ مدینہ اور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں. اللہ دی ذات تو بعد اس جہان اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں. نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں. تسی آکھو نمازاں دے اجر لب جان گے. دنیا کائنات دے اندر نماز حنفی، نماز شافی، نماز مالکی، نماز حنبلی. یہ حنبلی نماز، حنفی نماز، شافی نماز، انہاں نمازاں دے اجر جڑے نے نا انہاں امامہ کوئی لبنے نے جنہاں دے نام دی پڑھ دے ہو. سلو کما رأیتمونی اصلی. آقا فرماندے نے نماز ہوویں پڑھو جویں مینوں پڑھ دیاں ویندے ہو. تے ویکھیا کنے 1,44,000 صحابہ نے نبی نو ویکھیا. نبی دی پوری نماز صحابہ کو مل دی. پیغمبر علیہ السلام دی ایک ایک ادا صحابہ کو مل دی. جاؤ دنیا کائنات دے اندر اس روح زمین تے اگر محمدی نماز پڑھدا تو صرف اہل حدیث پڑھدا ہے. جاؤ پوچھو انہاں نو. رفع الیدین نہیں کر دے. کیوں نہیں کر دے؟ ہے جی مکھیاں چل دے آندے نہیں کہ نہیں. میں کیا اس پیغمبر دی پاک سنت ہے جدے بدن تے رب نے گندی مکھی بہن ہی نہیں دیتی انہیں چلنی کتوں سی؟ پہلو ثابت کرو نبی دے وجود تے گندی مکھی بیٹھی ہے.
حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سی آقا نے عائشہ دے متعلق عمر تیرا کی خیال ہے؟ فرمایا عائشہ نہ نکاح کنے کیتا ہے؟ اللہ نے۔ سونے کدی نہیں ہو سکتا تسی پاک ہو وہ بیوی نپاک ہوئے تے جس رب نے تھوڑے بدن تے گندی مکھی نہیں بہن دیتی وہ تھوڑے بستر تے گندی عورت کیویں ہون دے گا؟ جاؤ، ہزار بار میں کہہ چکے ہوں آدھے جی پھر نبی دی طریقے دے مطابق نہیں، او دی نماز نہیں ہوندی جڑا رفع الیدین نہیں کرتا۔ میں کہا دی نماز پیغمبر دی سنت اور طریقے دے مطابق نہیں ہوندی، کیونکہ پیغمبر نے ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی۔ کوئی دنیا دی حدیث لے آؤ حدیث سے کھاتے دے وچوں کہ کسی صحابی نے نبی پاک نے ناف تے ہاتھ بن کے نماز پڑھی ہوئے، صحیح سند نہ ایک حدیث ثابت کرو۔ اس مولوی نو فی حدیث دا 1 لاکھ روپیہ میں ذاتی جیب چو انعام دیاں گا جڑا لے آئے۔ آؤ تے صحیح۔ حضرت حذیفہ دے سامنے ایک بندے نے نماز پڑھی کالی کالی، اور رکوع تو سیدھا بھی نہیں ہوندا، 60 سجدے چ کالی۔ حذیفہ نے اڑا ہے گل سن، ارجے فصل لے لوٹ جا نماز دوبارہ پڑھ، پھر انہیں وہی پڑھی، پھر کہنے لگے دوبارہ پڑھ، پھر وہی پڑھی۔ آندے نے یہ نماز کدوں تو پڑھنا ہے؟ آندہ 40 سال ہو گئے۔ حضرت حذیفہ آندے نے 40 سالہ تو ایک نماز بھی نہیں پڑھی۔ اور ظالموں کوئی شرم کرو، لوکاں دیاں نمازاں ضائع نہ کرو۔ اگر ہی فاتحہ پڑھنے پیغمبر دی سنت ہے، نبی نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب۔ آؤ میں قرآن پڑھ کے کہاں گا کہ اس بندے دی نماز دی رب نو لوڑ ہی نہیں جڑا فاتحہ نہیں پڑھدا۔ اگر ہی آمین اچھی آنے پیغمبر دی حدیث موجود ہے صحیح مسلم چ، آمین اچھی آکھو تھوڑی آمین فرشتیاں دی آمین نہ مل جائے، تھوڑی زندگی تے اللہ پہلے صغیرہ گناہ معاف کر دے گا۔ اگر رکوع تو اٹھ کے ربنا ولک الحمد پڑھنے صحیح بخاری ہے، نبی علیہ السلام نماز پڑھا رہے نے، ایک صحابی پیچھو آیا کالی کالی آیت، یعنی کہ تیز تیز آئے، انہوں ساتھ چڑھیا حساب پھولیا، نماز نہ ملے۔ آقا نے فرمایا سمیع اللہ لمن حمیدہ، انہوں ساتھ چڑھیا اندر ربنا ولک الحمد حمدن کثیرا طیبا مبارکا فی۔ نبی نے سلام پھر کون سی ویا جنہیں کلمے کہنے کون سی؟ اسے ابھی اندر میں پریشان ہو گیا بھی اچھی نکل گئے نے، پھر نبی علیہ السلام ڈانٹن گے۔ فرمایا اللہ رسول میں کہے نے، فرمایا جدو تو ایک کلمے کہے سن تیاں تو اتے 40 دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمے آدھا سواب لکھن آئے سن۔ تے 39 فرشتے آج بھی آؤندے نے، پر آؤندے بھابیاں دی مسیطے نے، کیونکہ دعا ساڑھے تو علاوہ پڑھ دے ہی کوئی نہیں، بولتے نہیں۔ رکوع تو بعد ربنا ولک الحمد روئے زمین تے پڑھ دے ہے، ساڑھے تے بچیاں نو بھی آؤندیاں نے، ساڑھے بچیاں کو سنو ہے ربنا ولک الحمد۔ ایک منو آندہ بخاؤ کتھے 39 فرشتے آؤندے نے؟ میں کیا کملیا 39 فرشتے میں اتر دے ویکھ وی لواں، منو فرشتیاں تے نہ یقین نہیں جنہ منو محمد دی زبان تے یقین ہے۔ فرشتے ویکھ کے بھی اتنا یقین نہیں کہ جنہ میرے محبوب دی زبان تے یقین ہے۔ جدو آقا نے فرما چھڑیا 39 آؤندے نے تو پھر جہان غلط ہو سکتا ہے، سونے محمد دی زبان غلط نہیں ہو سکتی۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں، سونا ایہو جہا جگ وچ لب دئی نہیں۔ آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ فلک سجدئی نہیں۔ نماز چیک ہونی ہے، حج چیک ہونا ہے،
تصدیق آقا دی ہوئے گی پھر جانا جے پلڑے چ جبریل نے وہ عمل ہی پلڑے چ نہیں لیا جہدے تے نبی دی مہر نہیں ہونی صحیح بات جی ہے جڑیاں نمازاں پڑھ دیو نمازاں ضائع نہ کرو پیغمبر دی سنت اور طریقے دے مطابق نماز پڑھو گے تو پھر قبول ہونی دنیا چاہی کوئی مال لینا ہوئے تو کی دینے سیمپل اے سیمپل ہے ساڈا دے مطابق نماز ساڈا مال تیار کر دے وہ سوتر کٹا دے یا ودا دے ہی چکا گے مال بولو تو آواز آتی ہے میں بھی ایک سیمپل بھیجیا نا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ تیرے سیمپل دے مطابق مال تیار نہ ہوئے تو مال قبول نہیں کردا تے میرے سیمپل دے مطابق تیرے عمال نہ ہوئے تے میں عمال ہی قبول نہیں کرنے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا جہنم جی جانا ہے تے قیامت نو ہور کے پیر نے کام بھی نہیں جے ہونا بول دے نہیں سارے سیر پیڑ ہی ہونے نا جنہیں پیر لگے پھر دے پاویں کو قصور دے ہون دے پاویں پسرور دے ہون پاویں وڈانے والے ہون جتوں مرضی ہون اگلے دن ایک بندہ کہن لگا اللہ وہابیاں یہ تے ایویں ہی قلب دے رہی دے رہے اپنے پیر دا لڑ پھڑ کے ٹر جانا ہے جنت میں کیا لڑ پھڑنا کہ نہیں اتنے تے سارے ننگیا ہونا تو کہڑا لڑ پھڑنا آپ مجھے دس تے صحیح نہ اتنے لڑ پھڑنا کہڑا ہی سارے تے ننگیا ہونا تو کہڑا لڑ پھڑنا ہے بندے دیا پترا سب تو پہلے لباس پہنایا جانا ہے حضرت ابراہیم علیہ السلام کو صحیح بخاری دی روایت تے دوجے نمبر دے اتے جنتی حلہ پہنایا جانا ہے ساڈے محبوب نو لڑ بھی ساڈے پیر دے حوض بھی ساڈے پیر دے چنڈا بھی میرے پیر دے شفاعت بھی میرے نبی نے کرنی ہے وہ دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت سے داخل ہو جائے پھر بھی آگے او نہیں چھڑو اے بے پیرے ہی لگے پھر دینے نہ دے پیر ہی کو نہیں ہیں بول دے نہیں آندے نہیں کہ نہیں قیامت نو آسا اپنے اپنے پیران ٹر جانا ہے یوم ندو کل اناس بے امامہم حافظ ابن کثیر آندے نے ہر بندے نو قیامت نو دے امام دے نا تے آواز پائے گی حنفیو آجو امام ابو حنیفہ نو منن والے شافیو آجو امام شافی نو منن والے مالکیو آجو امام مالک نو منن والے حنبلیو آجو احمد ابن حنبل نو منن والے قادریو آجو پیر عبدالقادر جیلانی نو منن والے چشتیو صابریو سول وردیو بغیر وردیو جنوریو سارے آجو تے اہل حدیثو تھوانو اہل حدیث ہونا مبارک ہوئے تھوانو قیامت دے دن آواز پائے گی تے محمد دے نا تے آواز پائے گی محمدیو آجو محمد نو منن والے صلی اللہ ہاں منہ چوک کے کھلو رہا ہے نا آندنے نا منہ چوک کے کھلوتے رہنا ہے چلو ہی چوک کے کھلو سانو بھی تو پوچھے گا تو ہی منہ چوک کے کھلوتے ہو تھوڑا کوئی نہیں اسی کہاں گے محبوب جی اسی محمدی ہاں آقا فرمان گے میں محمد ہاں تسی محمدی ہو مزہ نہیں آتی میرا پیر میرا پیر بدلے پیر بدلے میرا پیر میرا پیر فرمایا تسی محمدی ہو تے میں محمد آجو آقا فرمان دے میں انہوں نال لے کے آوانگا دروازہ کھڑکاوانگا
اندروں آواز آئے گی من دکل باب، دروازہ کھڑکان والیا کون ہے؟ آقا فرماندے نے میں محمد صلی اللہ علیہ وسلم تے آمنہ دا جایا جلدی جنت دروازہ کھولو میں محمدی نال لے آیا کرو مشرکان دے ملاحظہ وطیرے سانو آکھ دینے وہابی بے پیرے کسے پاس اینانو ملنی ٹوئی نہیں اینا بے پیران دا پیری کوئی نہیں غلط کاران دا غلط اے بیانے کان لا کے سنو ساڈا اعلانے جدی دنیا اتے نہ مل دی نصیر ساڈا پیر لوگو پیران دا پیر نعرہ تکبیر مصطفیٰ محمد مصطفیٰ امت مصطفیٰ علماء اہل حدیث مولانا یوسف پسروری صاحب جدی دنیا اتے نہ مل دی نظیر ساڈا پیر لوگو پیران دا پیر جہانو انوکھا بڑائی نیارا جدا نام نامی محمد پیارا صلی اللہ علیہ وسلم مزمل مدثر بشیر و نذیر اسیاں مریدو دے او ساڈا پیر سانو او جو لب گیا تو سانو اور کے پاسے جان دی لوڑ گیا جی حضرت علامہ شہید رحمت اللہ علیہ فرماندے ہوں دیکھا نا سر دا مالک خدا ہے تے دل دا مالک مصطفیٰ ہے اللہ سر جھکے گا تیرے آستانے تے جھکے گا تے دل تڑپے گا تیرے محمد دی محبت تڑپے گا اللہ ساڈا دل ہی بڑا چھوٹا جائے سوائے نبی تو دجا کوئی عہدہ ہی نہیں کریے کی اور بول دے نہیں لوکاں دے دل بڑے بڑے وڈے نے ادھروں لسوڑی شاہ آجے ادھروں فتح شاہ آجے ادھروں نتھو شاہ آجے ہیں ساڈا دل بھابیاں دا چھوٹا جائے انہاں دے دل چ نہیں جے دجا کوئی بھی عہدہ تو اپنے دل سے الفت غیر کی نہ کھو سکا میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا کیوں بڑی صاحب خدا سے سب کچھ مانگ لیا تجھ کو مانگ کر اٹھتے نہیں ہیں ہاتھ میرے اس دعا کے بعد